ایک شخص ہے اس کا نام ہے عمیر بن وہب، اور دوسرا بندہ ہے صفوان بن امیہ۔ امیہ دا پتر ہے صفوان، اور امیہ مکے میں سب تو بڑا دشمن میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تھا۔ عمیر بن وہب اے اپنے دور دا مکے دا شیطان بندہ، اے دو آپس وچ مل کے آدن یار جس دن دی بدر دا مسئلہ بنانا بس زندگی اجیرن ہو گئی ہے۔ دعا دا ہاں یار واقعہ بدر دے مقتولین نو تکیندا تے بعد انہاں جس طرح انہاں دی لاشاں چا کے کھوہ وچ سٹیاں گئیاں، زندگی دا مزہ ہی ختم ہو گیا۔ عمیر بن وہب آکھن لگا اگر میرے تے قرضہ نہ ہوے آنا تے اہل و عیال دا مسئلہ نہ ہوے بچیاں دا تے بیوی دا، تا میں ٹر ونی ہاں تے بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم العیاذ باللہ قتل کر دے میاں۔ صفوان آدھا واہ بھائی واہ، قرضے دی گل ہے کوئی مسئلہ نہیں، تیرا جتنا قرضہ میں ادا کریندا، آنکھیں تے میں ہنے ادا کر دینا، باقی رہ گئے تیرے بیوی بچے، تو ونج ایک کم کر، تیرے بیوی بچے انہاں دی کفالت میں کرے ساں، میرے بچے جن جے کھاسن او کھاسن، جیڑی شے پیسن او پیسن، میں اپنوں نار رکھے سا انہن۔ اس آکھیا کم ہول سستا ہولا تھی گیا، چل اے کم تو کر تے اے کم من کے میں کر کے آمداں۔ اس آکھیا پر ایک گل ذہن وچ رکھیں، ای گل نہ تد کسے نو دسنی نہ میں کسے نو دسے سا، اے راز ہومنا چاہیدا۔ او راز گن کے او گھر گیا، تلوار نو تیز کیتا، زہر آلود کیتا، گلے چ لٹکائی، تیز رفتار سواری گھدی اور مدینہ منورہ چلا گیا۔ اتھے پہنچیا، اس ون کے مسجد نبی دے باہر اپنی سواری بدھی، اور اتھے جنجے سواری تو لتھا اگو حضرت عمر آ گئے رضی اللہ تعالی عنہ۔ حضرت عمر نے دیکھیا اوئے دشمن اسلام تو اتھے کنجی آ بڑیا؟ اس آکھیا اس دا بیٹا بدر دے قیدیاں وچ آیا کہ میں اپنے پتر نو ملن واسطے آیا۔ حضرت عمر نپ گدا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول آ کے آکھیا یا رسول اللہ اے دین دا دشمن تے اسلام دا دشمن عمیر آیا کھلوتا، تلوار اس دے گلے لٹک دی پئیے۔ آپ نے فرمایا ادخلوہ علیہ، کہنا میرے کول اس نو داخل کر میرے تے۔ حضرت عمر ہتھوں نپا ہویا ہوئے اس نو گھدی آندن، فرمایا ارسل ہو، عمر چھوڑ دے اس نو۔ فرمایا ادنو ہو، او میرے قریب آ جا۔ او قریب آیا، او آدھا انعمو صباحا، ایک کفار دا اس زمانے دا آئی تو آڈی صبح بخیر ہوئے۔ آپ نے فرمایا عمیر اے جاہلیت دے زمانے دیاں گلان ساڑے کول ہن، اس دے بدلے چ او چیز آ گئی جرا جنتیاں دا سلام ہے، لہذا انعمو صباحا نہیں، ہن آکھیا کرو السلام علیکم۔ ساڑھے جڑے بہت زیادہ ترقی یافتہ لوگ ہوندے نا، وہ وقت اس السلام علیکم نو چھوڑ کر دین گڈ مارننگ، گڈ مارننگ۔ او کیے جی ترقی ہو گئی جی، پڑھے لکھے لوگ ہیں جی، انگریزی جان دیں، گڈ مارننگ۔ اس بھی آکھا انعمو صباحا، صبح بخیر ہوئے۔ آپ نے فرمایا نہیں، اے جاہلیت دیا گلان، ہن اسلام آ گیا، اسلام نے سن کو سلام سکھا دیتا جڑا جنتیاں دا سلام۔ کیا آکھنا چاہیے؟ اسی سلام دی بجائے کوئی برا ایٹھا ہوئے، بزرگ لالا ایٹھا بزرگوں ایٹھے ہو، کیا آکھنا چاہیے؟ اے آخ کے تے وقت آکھو کیا حال میں خیریت بیٹھے ہو تشریف فرماو، بعد یہ گل آکھ، لیکن پہلے کیا آکھنا چاہیے؟ اللہ سن اس دی توفیق دے دے۔ ہن سلام نما ہو گیا، ٹیٹ مارو تے او ویندا پیا، یہ نما سلام ہے، یا بہو ہوئے تے ہاتھ کھڑا کر دو جی، یہ بھی سلام تھی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اس کو لو پوچھا 10 بھائی کیوں آیا مدینے؟
اس آخا جی میں پتریاں ملن واسطے آیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا پتریاں ملن آئے تو تلوار کی لٹکائی ودا. وہ آخن لگا جی ساڈیاں تلواراں اگے کے کیتا جے ہن کچھ کرے سن. آپ صلی اللہ علیہ وسلم نے اس کو ہور قریب کر کے آکھیا تین میں دساں تو کیوں آیا. اس سے وقت جسے آپ نے اس کو قریب کیتا نا اللہ رب العزت نے بذریعہ وحی انہاں دوہاں دے درمیان او صفوان تے عمیر دے درمیان جڑی مکے چ گفتگو ہوئی آئی نا او گفتگو اللہ ساری اللہ دے نبی نو دس دیتی. پوچھیا کیوں آیا؟ آخر میں پتریاں ملن آیا. فرمایا نہیں تو تے صفوان او دوئے بیت اللہ دے نال حتیم اتھے تسی دوئے بیٹھے ہو تو ہی گل کیتی بت دکھا میرے تے علیہ دینن میرے تے قرضہ میرے اہل و عیالن اگر اے مسئلہ نہ ہو گیا تو انا قد قتل محمد صلی اللہ علیہ وسلم تو میں من کے اللہ دے نبی نو الیاذ باللہ قتل کر کے آ بنیا. بد صفوان تن ہے گل آکھی تیرا قرضہ میرے ذمے اہل و عیال دا خرچہ میرے ذمے. اے گل تہاڈی ہوئی کہ کوئی نہیں ہوئی؟ سوچی پہ گیا سوچ کے آدھا ایک میں تے صفوان آیا تیرا کول بندہ بھی کوئی نہیں آیا تے او بھی راز فاش کرنے والا کوئی نہیں تے میں تے مکہ چھوڑ کے مدینہ آ گیا. اتنی تیز رفتاری نال کوئی خبر بھی نہیں پہنچا سکتا. او آدھا ہووے نہ ہووے اے جڑی گل اللہ دے نبی نو پتہ لگ گئی اے اس گل دی دلیل ہے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے. آپ نے اس کو چھوڑیا تے چھوڑ کے وہ آکھن لگا یا رسول اللہ میرے دل وچ اسلام دی سچائی کھل گئی میں کلمہ پڑھدا ہوں. کلمہ پڑھیا آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو آکھیا اپنے بھرا نو گھن منجو اس نو دین سکھاؤ قرآن دی تلاوت سکھاؤ تے اس دا پتر قیدی ہے اس دے پتر نو رہا کر دیو. ففعل ذلک صحابہ اے گل کیتی